الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من
الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی عرفہ و اللہ بلند و بالا علیم و خبیر سمیع و بصیر علیم بذات الصدور دی ذات کبریا واسطے امام الاولین والآخرین امام الانبیاء والمرسلین رحمت للعالمین شفیع المذنبین والموحدین امام المعصومین والمتقین امام المجاہدین امام الحرمین امام القبلتین امام الثقلین امام الشیخین امام الحسن والحسین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات دے سردار میرے اور توڑے اور پوری امت مسلمہ دے دلہ دی رونق اور بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت اور مقدس ذات واسطے جنہوں اللہ پاک نے پوری کائنات واسطے باعث رحمت باعث ہدایت اور باعث برکت بنا کر کے مبعوث فرمایا آپ نے سر مبارک تے اللہ پاک نے ختم نبوت دا تاج پہنایا اور سجایا میری دلی دعا ہے کہ اللہ سانو سارے اس پاک نبی دے پکے سچے امتی بن کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے اور آپ دے نقش قدم چے چل دیا ہویا ساڑی زندگی دا خاتمہ کر کے کل قیامت دن آپ دی شفاعت نصیب کر کے آپ دے ہتھوں حوض کوثر دا جام نصیب کر کے آپ دے نال جنت دا داخلہ نصیب فرمائے آج 12 ربیع الاول دا دن ہے 12 ربیع الاول نو بالاتفاق
اتفاق، یعنی اس بات اندر کوئی اختلاف اور کوئی شک و شبہ نہیں، سب دے نزدیک امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تو رخصت ہو گئے، رحلت فرما گئے، اپنے رب کو چلے گئے، فوت ہو گئے۔ تاریخ دیاں کتاباں اٹھا کے دیکھ لو، حتیٰ کہ اپنے جڑے لوگ آج جشن مناتے نے آج دے دن دا، اگر کسی نے کتاب ویکھنی ہوئے میرے موبائل اندر موجود ہے، نہیں تے نیٹ دا دور ہے، کڈ کے دیکھ لو، فتاوی رضویہ جلد نمبر 26 صفحہ نمبر 415، او دے اندر امام احمد رضا خان بریلی اپنے فتاوی اندر لکھتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دو شنبہ ایک فارسی دا لفظ ہے، یہ دا مطلب ہوتا ہے سوموار والے دن پیارے مصطفیٰ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے، اور آپ دی پیدائش دی تاریخ سی 8 ربیع الاول، انہاں دے نزدیک 8 ربیع الاول، اور لکھ دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم رحلت فرما کے دنیا تو چلے گئے، 12 ربیع الاول سی، 12 ربیع الاول۔ چلو کم از کم ساڈی نہ منو، اپنیاں کتاباں دی ہوئی مان لو، 12 ربیع الاول نو میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو رخصت ہو گئے، آپ دنیا تو وفات پا گئے، اور میں آج دے اس مختصر وقت اندر تواڈے سامنے اپنے محبوب نبی، اپنے پیارے نبی جنہ دا میں تے تسی کلمہ پڑھے ہے، انہاں دی زندگی دے آخری ایام اور زندگی دے آخری احکامات اور آخری اعمال تواڈے سامنے گوش گزار کراں گا، اور ادھر تو نال 12 ربیع الاول والے دن امہات المومنین دی کی کیفیت سی، آج تو 1400 سال پہلے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین کس کیفیت نال دو چار سن، کس کرب اور مصیبت دے اندر سن، اور صحابہ دی حالت کی سی، حتیٰ کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اونٹنی جتے دے میرے محبوب نبی سواری کریا کر دے، اس اونٹنی دی کیفیت کی سی، آپ دے غلام حضرت بلال رضی اللہ تعالی عنہ دی کی کیفیت سی، انشاءاللہ اے میں سب کچھ بیان کراں گا، ذرا توجہ میری طرف رہے، بنیادی باتاں سماعت فرماؤ۔ سب تو پہلی بات کے ذہن نشین کر لو، جیدہ میلاد ہوندا ہے نا، میلاد دا معنی ہوندا ہے کہ جمن والا دن، انگلش اندر برتھ ڈے، عربی اندر میلاد، او جیدی پیدائش ہوندی ہے نا، او دی یوم وفات بھی ہوندی ہے،
اور جدی پیدائش نہ ہوئے اودی یوم وفات نہیں ہویا کر دی. ہر انسان پیدا ہوئے ہے. اب پچھلے خطبہ جمعہ المبارک اندر میں تواڈے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیدائش اور آپ دا بچپنا بیان کیتا سی. آپ پیدا ہوئے مائی آمنہ دے گھر اندر. جس طرح آپ پیدا ہوئے نے اس سے طرح ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو رحلت فرما گئے. انج نہیں سمجھ آندی تے یارو انج ہی سمجھ لو آ روضہ پاک کی ہے مدینہ منورہ دے اندر مسجد نبوی دے اندر جنوں روضہ رسول آکھیا جاندا ہے. او روضہ رسول کی ہے او دے اندر کون ہے؟ او دے اندر میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا جسم اطہر موجود ہے. آپ دے دونوں یار ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہما بھی اس روضے دے اندر موجود ہیں. اے روضہ رسول دے اندر میرے محبوب نبی دفن ہوئے. اے صرف اور صرف اگر کسی نے ہمیشہ اس دنیا تے رہنا ہے او صرف اور صرف میرے تے تواڈے خالق مالک حاجت روا مشکل کشا داتا دستگیر علا کل شیء قدیر جن نے مینوں تے تانوں پوری کائنات نو پیدا کیتا ہے, کائنات دے ذرے ذرے نو بنایا ہے. اگر کسی نے ہمیشہ رہنا ہے تے صرف اللہ وحدہ لا شریک دی ذات نے رہنا ہے. آئیے ذرا قرآن دیا چند آیات سماعت فرمانا جنہ آیات اندر اللہ پاک نے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی موت دی آپ دی موت دی طرف پیغام دیتا ہے, اشارہ کیتا ہے, حکم دیتا ہے. آئیے ذرا سماعت فرمانا. رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ کل نفس ذائقۃ الموت. اے میرے محبوب نبی جی کائنات دے لوگانوں ساڈا اے حکم پڑھ کے سناؤ. اللہ جی کی حکم ہے, فرمایا دنیا جہان دے اوتے رہنے والوں اس دنیا دے اوتے میں کسی انسان نو ہمیشہ دی زندگی ودے کے نہیں بھیجیا. تواڈے تو پہلے بڑے بڑے انبیاء آئے, بڑے بڑے اللہ والے آئے, بڑے بڑے جگیردار آئے, بڑے بڑے حکمران آئے, بڑے بڑے لوگ آئے. اللہ فرماندے نے میں کسی نو ہمیشہ نہیں رکھیا. آفا امتام اے میرے محبوب نبی جی اے کافر توانو تانا دیتے نے کہ معاذ اللہ استغفر اللہ تواڈی اولاد کوئی نہیں, تواڈا بیٹا کوئی نہیں, بیٹے نال تے نسل چل دی ہے, تسی ایک دن آنا ہے کہ دنیا تو چلے جانا ہے, تواڈا نام و نشان مٹ جانا ہے. اے میرے محبوب نبی جی پریشان ہون دی لوڑ کوئی نہیں. آفا امتا اگر تسی فوت ہو گئے تواڈے تے رب دی موت والا پیغام آ گیا. آفا ہم الخالدون کیا اے تانوں تانے دین والے ہمیشہ رہیں گے؟ اگے اللہ پاک نے خود ہی اس بات دا اعلان کر دیتا. اگلی آیت اندر فرمایا کل نفس ذائقۃ الموت. نہیں نہیں ہمیشہ کسی نے نہیں رہنا, ہر زیرو نے ایک دن آنا ہے کہ موت دا جام پی لینا. اور اس دنیا دے اوتے بڑے بڑے اللہ دے ولی آئے, بڑے بڑے اللہ دے نبی آئے, اور کسی اہل دل نے بڑی پیاری ترجمانی کی تھی اور 10 ابراہیم خلیل کی تھے. آگرہ غور کرو اور
दस इब्राहिम खलील किथे, मूसा बिन इमरान कलीम किथे, साडे हादी नबी करीम किथे, पढ़ो ला इलाहा इल्लल्लाह। लोगो इब्राहिम नबी आए, दुनिया तो चले गए, मूसा पैगंबर आए, दुनिया तो चले गए, इस तरह। लेकिन एक गल याद रखो, नबी इब्राहिम दुनिया तो गए, अपने सहीफे नाल ले गए, नबुव्वत नाल ले गए। नबी मूसा दुनिया तो गए, अपनी नबुव्वत नाल ले गए। बस मेरे ते तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी नबुव्वत और रिसालत दी वारी आई। आप दुनिया तो चले गए ने, लेकिन आप दी नबुव्वत और रिसालत क़यामत तक कायम हो दाएम। आप दी नबुव्वत खत्म नहीं हुई, आप दुनिया तो चले गए। आइए जरा समात फरमाना कुरान दा एक होर मुकाम 23वें पारे दी आखिरी आयत। अल्लाह फरमाते ने इन्नका मय्यतुन। मय्यत किनु कहंदे ने? क्यों जी मय्यत किनु कहंदे ने? कुरान कुरान इन्नका मय्यतुन, ऐ मेरे महबूब नबी जी, इन्नका बेशक तुसी मय्यतुन, एक वेला आना है कि दुनिया तो चला जाना, एक वेला आना है कि दुनिया तो चला जाना। व इन्नहुम मय्यितून, आ जेड़े तुहानू गल्लां करन वाले ने इन्ना भी फौत हो जाना है। पता है चलिया अल्लाह पाक ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मौत दी खबर दी। आ कुरान दा तीसरा मुकाम फरमाया कुल इन्ना सलाती व नुसुकी व महयाया व ममाती। रहम दो यार, केड़ी मसला है? थोड़ा यार दूर होके बैठ जाओ, जुमे ना बदमज़गी ना पैदा करया करो। अगर गुफ्तगू हो रही होती है तो कोई गल नहीं, थोड़ा यार जिन्होंने आवाज़ ज़्यादा लगती है स्पीकर तो थोड़ा यार दूर हो जाए, कोई मसला नहीं। अल्लाह पाक ने ऐलान फरमाया, ए मेरे महबूब नबी जी ऐलान करके फरमा दे हो, बेशक मेरी नमाज, मेरी कुर्बानी, व महयाया मेरा जीना, व ममाती और मेरी मौत, लिल्लाही रब्बिल आलमीन, रब्बुल आलमीन दे वास्ते वे। अल्लाह पाक ने इस आयत अंदर भी नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मौत दा तज़किरा फरमाया। आइए जरा समात फरमाना, मैं तुहाडे सामने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी मौत दे आसार दसां। आ वेखो ना, जिवें दुनियादार कोई बंदा दुनिया तो जान दा वेला होए ते अलविदाई काम करदा है, लोग कहंदे ने इनू बड़ी जल्दी सी, ए ते अलविदाई गल्लां कर रहा सी, इहदे लफ्ज़ां अंदरों इंज लगदा सी जिवें इन्हें नहीं रहना, इन्हें दुनिया तो चले जाना। इसी तरह नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जिंदगी दे अलविदाई अयाम तुहाडे सामने रखा। मेरे ते तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम 10 हिजरी रमजानुल मुबारक दा महीना, मेरे ते तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हर रमजान नो आखिरी अशरे अंदर 10 रातां दा इतिकाफ करदे। लेकिन जिंदगी दा ते आखिरी रमजान है, सहीह बुखारी दे अंदर है कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने 10 हिजरी नो आपने 20 दिन दा इतिकाफ कीता। जिंदगी दे मामूलात चेंज करने शुरू कर दिते। अगे हर रमजान दे अंदर मेरे ते तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हर रमजान
میدان دے اندر جبریل امین دے نال قرآن دا دور کر دے. قرآن دا دور کرن دا مطلب ہے وے آپ صلی اللہ علیہ وسلم جبریل نو قرآن سنا دے. جبریل نبی پاک صلی اللہ علیہ وسلم نو قرآن سنا دے. لیکن 10 ہجری نو میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے 2 دفعہ دور کیتا قرآن دا دور 2 دفعہ کیتا. اگے چلیے 10 ہجری نو ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی دا پہلا تے آخری حج کیتا. پہلا تے آخری حج جنوں حجۃ الوداع کیا جاندا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ چلے اپنے صحابہ دا جمع غفیر لے کے مکہ المکرمہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع کرنے واسطے تشریف لے آئے. میدان عرفات عرفات دا میدان لگا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی اونٹنی تے سوار نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اینڈ خطبہ ارشاد فرما رہے نے. آپ خطبے دے اندر بڑیاں بڑیاں پیاریاں تے اچھیاں گلاں کیتیاں. انج سمجھ لو زندگی گزارن دا آپ نے سارا اصول اس خطبے اندر بیان کر دیتا. لیکن میں سارا خطبہ نہیں بیان کرنا چاہتا, اپنے موضوع کے متعلق بیان کرنا چاہنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس خطبہ دے اندر آپ نے فرمایا میرے صحابیوں صحیح مسلم دی حدیث ہے. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے 1297 نمبر حدیث نام آقا فرماتے ہیں میرے صحابہ لِتَأْخُذُوا مَنَاسِكَكُمْ میرے ساتھیوں میرے نال حج کرنا ہے آؤ میرے کولو حج دا طریقہ سیکھ لو. جنوں کوئی مسئلہ حج دا درپیش ہے میرے کولو مسئلہ پوچھ لو, حج دے طریقے سیکھ لو. اللہ دے رسول فرماندے نے نال آپ فرماندے نے فَإِنِّي لَا أَدْرِي لَعَلِّي لَا أَحُجُّ بَعْدَ حَجَّتِي هَذِهِ ہو سکتا ہے آج میری زندگی دا آخری حج ہوئے اس تو بعد میں کوئی حج نہ کر سکاں. اے صحیح مسلم دے الفاظ نے, یہ الفاظ بھی دس دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے الوداعی الفاظ نے. اور اس میدان عرفات دے اندر اللہ پاک نے قرآن دی آیت نازل فرما دیتی. فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اے میرے محبوب نبی جی آج تو بعد میں تواڈے اوتے تواڈے دین نو مکمل کر چھڑے ہے. ورضیت لکم الاسلام دینا میں اپنی اسلام والی نعمت نو پورا کر کے تواڈے واسطے دین اسلام نو پسند کر لیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حجۃ الوداع دے اندر جدوں اے خطبے دے اندر اے آیت نازل ہوئی آپ نے صحابہ دے اندر پڑھ کے سنائی. صحابہ بڑے خوش نے ایک دوسرے نو ملدے نے کہندے نے اللہ سونیا تیرا شکر ہے کہ تو ساڈی زندگی دے اندر دین مکمل کر دیتا ہے. انج ملدیاں انج ایک کونے دے اندر نظر پئی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ انج پریشان بیٹھے نے اکھاں اندروں آنسو بہا رہے نے. انج صحابہ گئے دوڑے لبدیاں ویکھیا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اپنی اکھاں دے اندروں آنسو پہ بہا رہے نے. صحابہ پوچھیا اے ابو بکر جی سارے مسلمان خوش نے کہ اللہ تیرا شکر ہے جیڑا دین تو آدم علیہ السلام تو شروع کیتا ساڈے سان زندگی دے اندر او دین
مکمل کر چھڑیا ہے۔ صدیق جی تسی کیوں رو رہے جے؟ سارے صحابہ خوش نے۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے ساتھیو جس آیت نے تانوں خوش کیتا ہے اسے آیت نے صدیق نو رون تے مجبور کر چھڑے۔ پوچھنا لے ہم پوچھے ابو بکر جی وجہ کی یہ رون دی؟ کہن لگے وجہ بے میرے ساتھیو نبی دا کام ہوندا ہے اللہ دا دین پہنچانا، اللہ دا دین لوگاں تک پہنچانا، اور نبی دی ڈیوٹی پوری ہو گئی۔ اور اے آیت مینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اپنے کولوں جدائی دی خبر دے رہی ہے کہ کال ودا نبی پاک صلی اللہ علیہ وسلم ان قریب ساڑھے تو الوداع ہونے والے نے، آپ دی ڈیوٹی پوری ہو چکی ہے۔ اگے چلیے نبی پاک صلی اللہ علیہ وسلم میدان مینا دے اندر موجود نے۔ اللہ پاک نے ایام تشریق دے اندر یہ سورت نازل کر دی تھی اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون في دين الله افواجا فسبح بحمد ربك واستغفره انه كان توابا۔ ادا مطلب ہے میرے محبوب نبی جی اللہ دی نصرت آ چکی ہے، یعنی مکہ فتح ہو گیا۔ تسی دیکھ لے ہے کہ لوگ چوک در چوک فوجاں دی شکل اندر اسلام اندر تیزی نال داخل ہو رہے نے۔ ہن تہاڈا ایک کام بندا ہے فسبح بحمد ربک واستغفر۔ میرے محبوب نبی جی اپنے رب دی تعریف زیادہ تو زیادہ کرو اور اللہ دے استغفار کرو، رب کو لو معافیاں منگو، استغفار کرو، رب بڑا معاف کرنے والا ہے۔ اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی ہیں صحیح مسلم دے اندر حدیث ہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے اس سورت دے نازل ہون تو بعد آپ نے ہر نماز دے رکوع دے اندر سجدیاں دے اندر آ دعا کثرت نال پڑھنی شروع کر دی تھی۔ تسی بھی یاد کر لو سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفر سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی۔ ادا مطلب ہے اللہ تو پاک اپنی تعریفاں نال اللہ مینوں معاف فرما دے۔ اس سورت دے اندر بھی اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی الوداع دا تذکرہ فرمایا۔ اگے چلیے 22 اور 23 ذی الحجہ نو حج کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم واپس مدینہ پاک دے اندر تشریف لے جاندے نے، واپس مدینہ طیبہ دے اندر تشریف لے گئے۔ مدینہ طیبہ دے اندر آپ واپس تشریف لے گئے۔ ذی الحجہ دا مہینہ گزر گیا، ہن محرم دا مہینہ شروع ہو گیا۔ محرم دے مہینے دے اندر 10 محرم دا روزہ آیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دسیا گیا اللہ دے رسول جی 10 محرم دی یہودی بڑی تعظیم کردے نے۔ آپ نے فرمایا لَئِن بَقِيتُ لَأَصُومَنَّ التَّاسِعَ۔ صحیح مسلم دی حدیث، صحیح بخاری دے اندر حدیث دیاں ساریاں کتاباں اندر عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آقا فرماتے نے اگر میں زندہ رہا، الفاظ کی نے لَئِن بَقِيتُ اگر میں زندہ رہا آئندہ سال 9 دا روزہ رکھاں گا، آن والے سال تو پہلے میرے محبوب نبی دنیا تو رخصت ہو گئے۔ آپ دے اے الفاظ بھی دس دینے اگر میں زندہ رہا، پتہ چلیا کہ آپ نے اپنی موت دے اپنی وفات دے دنیا تو جان دے اشارے کنائے اپنی زبان دے اندروں خود ارشاد فرمائے۔ آگے چلیے
محرم دے اندر 11 ہجری شروع ہو گئی. 11 ہجری نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لشکر اسامہ دا روانگی دا حکم دے دیتا. اسی طرح حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ یمن دا گورنر بنا کے مقرر بنا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے روانہ کر دیتا. حضرت معاذ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے صحیح ابن حبان مسند احمد دی روایت ہے. فرماتے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم مینوں انج الوداع کر رہے نے مدینے دے اندروں. میں سواری تے بیٹھا، پیارے مصطفیٰ نے میری سواری دی مہار پھڑی ہے، مدینے باہر چھڈن واسطے جا رہے نے. واہ سبحان اللہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اپنے یاراں نال کنا پیار ہے. آپ نے حکم دیتا معاذ تسی سواری تے بیٹھو. خود جناب سواری دی اگوں لگام پھڑی، بڑی محبت تے پیار دے نال الوداع کرن واسطے جا رہے نے. جدوں مدینے باہر پہنچے الوداع کرن لگے تے آقا فرماتے نے معاذ پیارے حدیث دے الفاظ نے وَلَا أَلَّكَ أَن تَمُرَّ بِمَسْجِدِي وَقَبْرِي. ہو سکتا ہے کہ تم واپس مدینے اندر آئے، تیری میری ملاقات نہ ہو سکے، تیرا گزر میری مسجد تے میری قبر دے کولوں تے ہوئے، لیکن تو میں محمد صلی اللہ علیہ وسلم دا ہو سکتا ہے اب تو بات دیدار نہ کر سکا. یہ الفاظ بھی دس دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے الوداعی آثار یہ دس دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم الوداعی جملے بول دینے پہ. آگے چلیے، آگے محرم تو بعد سفر دا مہینہ آگیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم سفر دے مہینے دے اندر صحیح مسلم دی حدیث ہے پیارے مصطفیٰ انج جناب مدینے باہر احد والے شہداء دے قبرستان اندر بقیع دے قبرستان دے اندر میدان احد دے اندر گئے. جبل احد جتھے احد دے شہداء دفن نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحیح بخاری دے اندر عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم احد دے شہداء دا انج جناب قبر تے کھڑے ہو کے جنازہ پڑھ دینے، جنازے دیاں دعاواں پڑھ دینے، رو رو کے قبر تے دعاواں کر دینے جنازے والیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ کہندے نے اسی نال سام، اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو محسوس کیتا آپ انج دعاواں کر رہے نے جویں کوئی بندہ الوداعی ملاقات کر رہا ہوندا ہے. شہداء دے نال قبراں تے جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے الوداعی دعاواں کیتیاں. دعاواں کرن تو بعد حضرت عقبہ فرماتے ثم انصرف علی المنبر. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی اندر تشریف لے آئے. آپ منبر تے تشریف فرما ہو گئے. منبر تے بیٹھ کے صحابہ دے اندر گفتگو کرن لگے تھے. الفاظ کی نے آقا فرماتے نے انی فرات لکم، میرے ساتھیو ہو سکتا ہے میں تواڈے نالوں پہلے دنیا تو چلا جاواں، ہو سکتا ہے میری تے تواڈیاں اے الوداعی ملاقاتاں ہون. آقا فرماتے نے وَأَنَا شَهِيدٌ عَلَيْكُمْ، میں قیامت والے دن اللہ دے دربار اندر کھڑا ہو کے تواڈے حق اندر گواہیاں دیاں گا. آقا فرماتے نے واللہ لا انظر الى حوضی الان، اللہ دی قسم ہے مینوں تے سامنے اپنا حوض کوثر نظر آ رہے. قسم کھا کے آپ نے فرمایا اے ہوئی سفر دا مہینہ. سفر دے مہینے دے اندر ہی سفر دا مہینہ گزر رہے ہیں. گزر دے ایک اماں آئی بڑھی جی ماں آ کے مسئلہ پوچھ دیئے. مسئلہ پوچھن دو بعد کہنے لگی اللہ کے رسول جی آئندہ اگر میں مسئلہ پوچھنا
تسی موجود نہ ہو تے میں کی کرام. آقا فرماتے نے میری جگہ تے میرا صدیق ہوئے گا, میرے ابو بکر صدیق کو لو مسئلہ پوچھ لے. اے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے الوداعی آثار. 29 صفر نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک جنازے تو واپس آئے. واپس آندے رستے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سار دے اندر درد شروع ہو گیا, تکلیف شروع ہو گئی, سر درد بدہ جا رہی ہے. ایک جناب سر درد دی تکلیف آپ دی بڑھتی جا رہی ہے. آپ کا اندر تشریف لے آئے اپنی پیاری بیوی میری تھے توڑی اماں جان, اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نو کہن لگے, پیاری عائشہ میرے آج سر نو بڑی درد ہے, سر نو بڑی تکلیف ہے. اماں جی فرما دیا نے اللہ دے رسول جی سر تے میرے بھی بڑا درد کردا ہے, میرے سر نو بھی بڑا درد کردا ہے. آقا کو مسکرا کے فرماندے نے پیاری عائشہ مسند احمد دے الفاظ لو متی قبلی لغسلتو کی وکفنتو کی ثم صلیتو علیکی ودفنتو کی. میری پیاری عائشہ اگر تو میری زندگی دے اندر فوت ہو گئی میں محمد صلی اللہ علیہ وسلم تیرے منہ خود اپنے ہتھاں نال غسل دے آنگا. غسل دین تو بعد میں خود محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تینوں اپنے ہتھاں نال کفن پہناواں گا. کفن پہنان تو بعد میں تیرا خود جنازہ پڑھاں گا. جنازہ پڑھن تو بعد ثم دفنتو کی میں اپنے ان رحمت والے ہتھاں نال تینوں خود دفن کراں گا. ایتھے ایک مسئلہ یہ بھی سمجھ لو, عام طور تے ایک گل مشہور ہے کہ جیڑا بندہ دی بیوی فوت ہو جائے آندے نے فوت ہون تو بعد اپنی بیوی دا منہ نہیں دیکھ سکتا, نکاح ٹوٹ جاندا ہے. آ ویکھ لو نبی پاک صلی اللہ علیہ وسلم دسو کسے غلط کام دی خواہش کر سکتے نے؟ آپ دی خواہش بھی ساڈے واسطے دین نے. جاؤ تاریخ پڑھ کے دیکھو, اماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا فوت ہوئیاں, انہاں نو غسل تے کفن انہاں دی وصیت دے مطابق حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نے دیتا. ایک خامد اپنی بیوی نو غسل بھی دے سکتا ہے, کفن بھی پہچان سکتا ہے, دفن بھی کر سکتا ہے. یہ سب بکواس ہے, منہ نہیں ویکھ سکتا, نکاح ٹوٹ جاتا ہے جی کوئی دلیل نہیں. آگے چلیے نبی پاک صلی اللہ علیہ وسلم زندگی دے ایام گزر دینے پہ سفر دا مہینہ ربیع الاول شروع ہو گیا. ربیع الاول دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دا آخری ہفتہ, طبیعت دن ب دن بگڑ دی جا رہی ہے. آپ روزانہ مسجد اندر آندے, 5 وقت دی نماز آپ خود پڑھاندے, باوجود اس دے آپ نو بخار بڑا ہوندا. بخار نو آپ نہا کے پانی نال بخار گھٹ کر کے آپ مسجد آندے, نمازاں پڑھاندے رہے. حتیٰ کہ آخری ہفتے اندر آپ فرماندے نے صحیح مسلم دے الفاظ, آپ دی بیماری دے اندر شدت آ گئی. آپ پوچھ دے نے این الغد, این الغد, کل میں کدے گھر اندر جانا ہے, کل میں کدے گھر اندر جانا ہے. امہات المومنین نے آپس اندر بیٹھ کے فیصلہ کیتا کیوں نہ ایسا کریے کہ اسی سارے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اختیار دے دئیے, اینن اٹھایا جی, آپ نو اختیار دے دئیے کہ تسی جنہ دے گھر اندر رہنا ہے تسی رہ لو, اسی ساری خیاں اسے گل تے خوشاں, اسی تہاڈی خوشی تے خوشاں. امہات المومنین نے پوچھیا
آپ نے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے گھر نو پسند کر لیا. آپ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے گھر اندر تشریف لے گئے. 5 دن پہلے اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے گھر اندر پہنچ گئے. انج سمجھ لو بدھ والا دن، بدھ والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا دے گھر اندر پہنچ گئے. آپ نو بخار بڑا شدید ہے، شدت دا بخار ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم تے مختلف کھوہاں دا پانی لے آ کے پایا گیا. آپ نو ایک ٹپ اندر بٹھایا گیا. آپ تے مختلف کھوہاں دا پانی 7 مشکاں لے آ کے پائیاں گئیاں تاکہ آپ دا بخار کٹ ہوئے. بخار کٹ ہویا. نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ سے ابا دے حضرت علی رضی اللہ تعالی عنہ، حضرت فضل بن عباس رضی اللہ تعالی عنہ انہاں دے سہارے اندر مسجد اندر تشریف لے آئے. آکے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ظہر دی نماز پڑھائی، پھر جناب عصر دی نماز پڑھائی. عصر دی نماز تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم بدھ والے دن اینڈ منبر تے تشریف فرما ہوئے. آپ صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو نصیحتاں کیتیاں، وصیتاں کیتیاں. او وصیتاں میں تے تسی بھی پلے بن لو. او لوگوں وصیتاں کی نے؟ آپ نے سب تو پہلی جڑی وصیت کیتی صحیح البخاری دے اندر حدیث ہے 1303 نمبر حدیث دا. اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے فی مرضی التی مات فیہ. آپ نے اپنی اس بیماری دے اندر جدے اندر آپ دنیا تو رخصت ہو گئے آپ نے نصیحت فرمائی تھی. کیا کیا؟ آکے اللہ ان اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا. اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنت کرے انہاں اپنے نبیاں دی قبراں نو سجدہ گاہ بنا لیا. آپ نے فرمایا میرے امتیوں تسی میری قبر تے سجدہ نہ کرے ہجے، میری قبر نو سجدہ گانا بنایا جے. آپ نے ایک وصیت کی تھی اپنے صحابہ نو، اللہ نے ساڑھے تک بھی پہنچا دی تھی. یہ صحابہ واسطے بھی ہے، ساری امت واسطے وصیت. آپ وصیت پلے بان لو. نمبر 1 کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے زندگی دے آخری ایام اندر ایک وصیت کی تھی کہ میری قبر تے سجدہ نہیں کرنا. بولو اگر نبی دی قبر تے سجدہ نہیں کرنا تے کسے ولی دی قبر تے سجدہ ہو سکتا ہے؟ اگر نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی قبر دے سجدے تو منع کر رہے ہیں اور ساری دنیا دے ولی کٹھے کر لو، سارے پیر کٹھے کر لو، سارے صحابی سارے نبی کٹھے کر لو، ساڈا عقیدہ ایویں ساری دنیا مل کے بھی بولو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مقام دا مقابلہ کر سکتی؟ تے جدوں آپ دی قبر نو سجدہ نہیں ہو سکتا تے امتی دی قبر نو سجدہ ہو سکتا ہے؟ آپ وصیت پلے بن لو. کسے قبر تے کسے ڈھیری تے او علی حجویری ہوئے، پاک بدن ہوئے، او اجمیر شریف ہوئے، حجویر شریف ہوئے، او تواڈے مرید کے دا کوئی دربار ہوئے یا جناب والا ملتان دے اندر ہوئے، جتھے بھی ہوئے بولو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وصیت کی ہے کسے قبر دے متھا ٹیکنا سجدہ کرنا. ایک ہی بس نہیں، نال آپ نے صحابہ دے سامنے مسند احمد دے الفاظ نے ادھروں وصیت کی تھی، نال ہاتھ چوک کے دعا کی تھی. آخیا اللہم لا تجعل قبری وثنا یعبد. اللہ میری قبر نو میلا گانا بنائی کہ لوگ اتے آ کے نظر و نیاز دے متھا ٹیکنا شروع کر دے. اللہ نے بولو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعا قبول کیتی ہے کہ نہیں؟ بولو کیتی ہے کہ نہیں؟ آج جڑے عمرہ کر کے آئے نے جنہاں نو اللہ پاک نے مدینے دی زیارت نصیب فرمائی پوچھ کے دیکھ لو اوتھے کسے نو سجدہ کرن دیندے؟ کیوں نہیں کرن دیندے؟
اس دعا دا نتیجہ جے اللہ نے ایک دعا قبول کی تھی. اگے چلیے نبی پاک صلی اللہ علیہ وسلم انج نصیحت کر دیاں آپ نے آکھیا میرے ساتھیوں اگر کسی نے میرے کولوں بدلہ لینا ہے تے لے لو, بدلہ لینا ہے تے لے لو. کسی نے میرے کولوں کوئی چیز لینی ہے تے لے لو. اگر میں کسی دی کوئی چیز قرض وغیرہ دینا ہے تے میرے تو لے لو. اگر میں کسی دا کوئی کسی تے زیادتی کی دیئے ظلم کیتا ہے بدلہ لینا جے تے دنیا تے لے لو. انہاں صحابہ دے مجمع دے اندر ایک صحابی کھڑا ہویا کہنے لگا اللہ دے رسول جی بدر دے میدان دے اندر صفاں درست کر دیاں میری کمر ننگی سی تسی مینوں نجائز چھڑی ماری سی اج میں تواڈے کولوں بدلہ لینا چاہنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج جناب والا اپنے آپ نو پیش کر دیتا. صحابہ دیاں چیخاں نکل گئیاں. صحابہ کہندے نے اے اللہ والیا نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بدلہ نہ لے سانو مار لے ساڈے کولوں بدلہ لے لے. یہ کہن لگا نہیں میں بدلہ لینا ہے تے آمنہ دے در یتیم تو لینا ہے. انہیں آکھیا اللہ دے رسول جی آپ فرماندے نے آجا بدلہ لے لے. کہن لگا اللہ دے رسول جی اپنی کمر مبارک تو کپڑا اٹھاؤ. میری کمر تے جدوں تسی چھڑی ماری سی میری کمر ننگی سی میں تواڈی ننگی کمر تے چھڑی مارنا چاہنا. آقا نے اپنی کمر مبارک تو کپڑا اٹھا لیا. صحابی بیان کر دینے کہ جنہوں کپڑا اٹھایا صحابہ دیاں چیخاں نکل گئیاں. صحابہ پریشان ہو گئے غمزدہ ہو گئے. ایک بندہ پیچھو مجمع دے اندروں اٹھیا اے دے ہاتھ اندر چھڑیے جلدی آ رہے ہیں. قریب آیا انہیں انج چھڑی نو اپنے گھٹنے تے رکھ کے توڑ دیتا. توڑ کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جسم اطہر نال چمڑ کے آپ دی مہر نبوت تے منہ رکھ کے انہوں بوسے دینے شروع کر دینا. آقا پوچھ دینے او میرے ساتھیاں بدلہ نہیں لیندہ. کہنے لگا اے تے ایک بہانہ سی مینوں انج لگدا ہے جی میں تسی ساڈے تو جدا ہون والے جے. میری ایک دلی خواہشی کہ میں اپنے انہاں لباں نوں تواڈے جسم اطہر نال لاواں اللہ میرے اُتے جہنم دی اگ نوں حرام فرما دے. پتہ ہے چلیا لوگو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے آخری ایام اندر آپ نے اپنے آپنوں بدلے واسطے پیش کیتا. آپ نے کسی تے زندگی پر ظلم نہیں کیتا زیادتی نہیں کیتی. اسے مجمع دے اندر ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے التمہید دے اندر لکھی ہے. علامہ ابن عبد البر نے اپنی کتاب اندر لکھی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو اس ساری گفتگو تو بعد آقا نے فرمایا اِنَّا عَبْدًا خَيَّرَهُ اللَّهُ بَيْنَ أَن يُؤْتِيَهُ مِنْ زَهْرَةِ الدُّنْيَا وَبَيْنَ مَا عِنْدَهُ. آقا فرماندے نے میرے ساتھیو اللہ پاک نے ایک بندے نو اختیار دے دیتا ہے کہ وہ بندہ ایک دنیا دیاں رنگینیاں نو اختیار کر لے یا وہ اپنے رب دے کول چلا جائے. فاختار ما عندہو اس بندے نے جو رب دے کول جنتاں دے انعام نے اس بندے نے انہوں پسند کر لیا. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے جدو یہ گل سنی چیخاں نکل گئیاں رونا شروع کر دیتا. صحابہ کہندے نے ابو بکر جی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے عام بندے دا ایک گل کیتی ہے تسی کیوں رو رہے جے. کہنے لگے ابو بکر فرماندے نے میرے ساتھیو میرے یارو میرے دوستو وہ بندہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تو علاوہ اور کون ہو
ہو سکتا ہے جنوں اللہ پاک اپنے کول بلہان واسطے اختیار دے دے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی اس گل دی سچائی لوگاں نوں 4 دن بعد پتہ چل گئی. اگے چلیے نبی پاک صلی اللہ علیہ وسلم جمعرات دا دن ہویا, چوتھا دن ہے, 4 دن زندگی دے باقی رہ گئے. آپ جمعرات والے دن آپ دی بیماری شدت پکڑ گئی. آپ نے جمعرات والے دن آپ دی بیماری شدت پکڑ گئی. اور صحیح بخاری دے اندر میں آج پڑھے 4431 نمبر حدیث دا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ غور کریا اسے بد انداز کی سی. ہر جمعرات نو رونا شروع کر دیندے, ہر جمعرات نو رونا شروع کر دیندے. پوچھن والے پوچھ دے عبداللہ جی جمعرات نو رو کیوں رہے جے؟ کہندے اشتد یوم الخبیث وما یوم الخمیس اشتد برسول اللہ صلی اللہ علیہ وسلم وجعہ. او لوگو اے جمعرات دے بارے پوچھ دے, جمعرات کی چیز اے جمعرات تے اوے جس دن میرے نبی دی تکلیف بہت زیادہ بڑھ گئی. کہندے نے میں جمعرات نو اس تو یاد کر کے رونا کہ اس جمعرات نو میرے محبوب نبی نو بہت زیادہ تکلیف شروع ہو گئی. آپ صلی اللہ علیہ وسلم جمعرات نو آپ نے انج مسجد دے اندر آ کے نمازاں پڑھائیاں. آپ نے پھر خطبہ ارشاد فرمایا تے اس خطبے دے اندر بھی آپ نے نصیحتاں کی دیاں. سب تو پہلی نصیحت فرمایا مسجد نبوی دے سارے دروازے بند کر دیو الا بابا ابی بکر, ابو بکر دا دروازہ کھلا چھڑ دیو, باقی مسجد دے اندر جدے بھی دروازے کھل دینے سارے دروازے بند کر دیو. دوسری بات آپ نے فرمایا یہود و نصارا لو اخرج الیہود والمشرکین والنصارا من جزیرۃ العرب. آقا نے فرمایا جزیرہ عرب جو یہودیاں عیسائیاں مشرکانوں کٹ دیو. آپ نے تیسری نصیحت فرمایا میرے ساتھیو جڑے وفد بارو آن کافران دے پاویں کافر نے لیکن ملاقات واسطے آئے نے, مہمان بن کے آئے نے, انہاں نال اچھا سلوک کرنا ہے, مہماناں دی عزت کرنی ہے پاویں کافر ہی ہون. آپ صلی اللہ علیہ وسلم نے چوتھی نصیحت فرمایا غلاماں نال اپنے نوکراں نال اچھا سلوک کرے آجے. ان دی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مغرب دی نماز پڑھائی. مغرب دی نماز دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سورۃ المرسلات پڑھائی. سورۃ المرسلات آپ صلی اللہ علیہ وسلم سورۃ المرسلات دی تلاوت کی تھی. 29 پارے دی آخری سورت ہے. آپ نے یہ سورت مغرب دی نماز دے اندر پڑھی. مغرب دی نماز تو بعد آپ گھر دے اندر تشریف لے گئے تے اے نماز نا نبی پاک صلی اللہ علیہ وسلم ان بار بار غسل کر کے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ, حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے سہارے یعنی اپنے چچا اور چچا زاد پائی اپنے داماد دے کندھیاں تے ہاتھ رکھ کے ان مسجد چ آ رہے نے تے حالت کی ہے کہ آپ دے قدماں دی وجہ تو قدماں دے اندر انج جناب انج سمجھ لو قدم جڑے نے زمین تے نہیں ٹک دے, آپ دے قدماں دے نشان آپ دیاں انگلیاں دے نشان انج کھچ دے جا رہے نے, پیر رگڑ دے آ رہے نے. آپ اس حالت اندر مسجد اندر آ رہے نے. لوگوں پتہ چلیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جڑا آخری عمل اندرو جڑا شدت نال عمل کرنے والا سی او نماز دا اہتمام ہے. نماز دا اہتمام عشاء دی نماز تو پہلے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پھر بہت شدید بخار ہو گیا. بخار اتنا تیز ہے, بخار دی وجہ تو بار بار بے ہوشی ہو رہی ہے. آپ تے پانی پایا جا رہی ہے, ہوش آندی ہے تے آپ پوچھ دینے صحیح البخاری دے اندر ہے, پوچھ دینے اصل الناس مینوں اے دسو لوکاں نماز عشاء پڑھ لئیے کہ نہیں. اماں جی فرماندیاں نے دسیا جاندا ہے ہم ینتظرونکا
اللہ دے رسول جی تواڈے یار تے مسجد نبوی اندر تواڈا چہرہ تکن واسطے تواڈے انتظار اندر بیٹھے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے حکم دیتا فرمایا مورو ابا بکر فلیصلی بالناس. میرے ساتھیو میرے گھر والیو ابو بکر نو حکم دیو کہ مصلی رسول تے کھڑا ہو کے لوگاں نو جماعت کروا دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے 17 جماعتاں کروائیاں 17 نمازاں پڑھائیاں. ہفتے یا اتوار نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی طبیعت تھوڑی جنی طبیعت سنبھلی طبیعت سنبھلی تے پھر مسجد اندر ظہر دی نماز پڑھن واسطے تشریف لے آئے. ویکھیا مصلی رسول تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امامت کروا رہے, جماعت کھڑی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم کہو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے موڈیاں تے ہاتھ رکھ کے مسجد اندر آئے. دیکھیا کہ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ جماعت کروا رہے ہیں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا انکار سی حجرہ مبارک سی آپ سامنے آ رہے ہیں. سیدنا صدیق دیاں نظراں پھریاں اینج تھو پیچھے ہٹنا شروع ہو گئے. آپ نے دوروں اشارہ کیتا فرمایا نہیں ابو بکر اپنی جگہ پہ رکے رہو جماعت کرواؤ. نبی پاک صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی کھبی سائڈ تے آ کے بیٹھ جاندے نے. انج سمجھ لو نبی پاک صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق دے امام نے, ابو بکر صدیق سارے صحابہ دے امام نے. جماعت کروائی. جماعت کروان تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اتوار والے دن آپ نے سارے اپنے گھر والیاں نو کچھ نصیحتاں کیتیاں. آکھیا میرے گھر والیو جننے میرے غلام نے میں حکم دے رہے ہیں سارے ہی آزاد کر دیو. دوسرا کام آپ نے فرمایا دوسرا کام میں کہ 7 دینار میرے گھر اندر پئے نے. 7 دینار آقا فرماندے نے جڑے گھر اندر پئے نے سارے صدقہ کر دیو. لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسیا مینوں مال نال پیار نہیں, میں مال گھر اندر نہیں رکھنا, سارا اللہ دے رستے اندر دے دیتا. آپ نے حکم دیتا میریاں جنیاں تلواراں نے جنہ میرا اسلحہ ہے وہ بھی تحفہ کر دیتا جائے, ہبہ کر دیتا جائے. آپ دی زرا ایک یہودی دے کولے جڑے گہنے پئیے گروی پئیے اس یہودی کولوں 75 کلو جو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لے سن. آپ نے فرمایا میرا قرض دے کے او دے کولوں میری زرا واپس لین دی جائے. ہن جناب والا اتوار والا دن نبی پاک صلی اللہ علیہ وسلم گھر اندر ہی رہے. بیماری دی شدت ہے. سوموار دا دن شروع ہویا تے دن 12 ربیع الاول جویں میں شروع اندر دسیا کہ بل اتفاق نبی پاک صلی اللہ علیہ وسلم 12 ربیع الاول نو دنیا تو رخصت ہوئے. 12 ربیع الاول فجر دی نماز دا ٹائم ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اینڈ اپنا حجرہ انور دے اینڈ پردہ پیچھے کر دے. سامنے آپ دا حجرہ سی اینڈ پردہ پیچھے کیتا تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جماعت کروا رہے نے. صحابہ کہتے نے جو ہی آپ نے پردہ پیچھے کیتا آپ دے نورانی چہرے دیاں لائٹاں نال مسجد نبوی روشن ہو گئی. صحابہ سارے نماز دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی طرف متوجہ ہو گئے. صحابہ بیان کر دے نے سانو انج لگا کہ جویں سامنے ریل تے قرآن پہ آئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ سانو انج لگا جویں سامنے ریل تے قرآن پہ. صحابہ کہندے نے ساڈا دل کرے اسی جلدی نال نماز توڑ کے آپ دا اچھی طرح دیدار کر لئیے. آپ نے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی نظر پئی آپ
پھر پیچھے ہٹن لگ پے. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے سمجھیا پیارے آقا مسجد اندر آنا چاہتے ہیں. ابو بکر صدیق مصلی رسول تو پیچھے ہٹن لگ پے. آپ نے اشارہ کیتا کہ نہیں ابو بکر اپنی جگہ تے کھڑے رہو. جناب والا نماز پڑھی گئی. نماز تو بعد چاشت دا وقت ہو گیا. اشراق دے ٹائم تو تھوڑی دیر بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی پیاری بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا کو بلایا. بلان تو بعد کان دے اندر کچھ بات کی تھی. پہلی بات کی تھی اما جی فاطمہ رضی اللہ تعالی عنہا رون لگ پئیاں. دوبارہ پھر آکھیا بیٹا کان میرے قریب کرو. پھر دوبارہ بات کی تھی. پھر ہسن لگ پئیاں. بعد اندر اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھیا کہ تو فاطمہ روئی کیوں سے تے ہسی کیوں سے وجہ کی؟ اما جی فرما دیا نہیں میرے کان اندر میرے ابا جی نے آکھیا سی بیٹی پیاری میری زندگی دے آخری لمحات نہیں میں اللہ دے کول جا رہے ہیں پریشان نہیں ہونا. تے میں ایک بیٹی سا میرا باپ سی میری چیخاں نکل گئیاں میں رونا شروع کر دیتا. فرما دیا نے دوبارہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مینوں بلایا. آکھیا بیٹی پیاری پریشان نہ ہوئی میرے خاندان دے اندروں سب تو پہلے تو میرے کول جنت اندر آئیں گی. کہندیاں نے میں مسکران لگ پئی. اما جی فرماندیاں نے اے جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تکلیف بڑی ہے شدت دی تکلیف ہے. اسے تکلیف دے عالم اندر آپ نے اپنے نواسے حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما نو بلایا. انہاں دعا دا متھا چومیا منہ چومیا پیار کیتا. پیار کرن تو بعد شدید تکلیف دے عالم اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جیڑی آخری دو گلاں کیتیاں دو نصیحتاں کیتیاں آخری دو گلاں اے لوگوں پلے بن لو اے آخری دو گلاں کیتیاں. آقا فرماندے نے جڑے گھر والے تے صحابہ کول موجود نے آقا فرماندے نے میرے گھر والےو میرے ساتھیو یاد رکھیا جے الصلاۃ نماز نہ چھڈیا جے نماز نہ چھڈیا جے. اوے اج پیو دی گل تے مننا کہ میرا پیو مرن لگیاں کہہ گیا سی آپ فلاں کام کری میں ایک کر کے چھڈنا ہے. اوے ادھروں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وصیت دیکھ لے ہر امتی واسطے آپ دی آخری وصیت کی ہے الصلاۃ الصلاۃ الصلاۃ. لوگوں نماز نہ چھڈیا جے نماز دی پابندی کریا جے نماز نہ چھڈیا جے نماز دی پابندی کریا جے. اج پیو دی تے مننا ہے پیر دی تے مننا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کیوں جی. اگر میں اس مجمع چ پوچھاں میں نے پتا 10 منٹ اتے ہوئے نے 15 منٹ مگر میں اس مجمع چ پوچھاں کہ فجر دی نماز کنے کنے پڑھی ہے تے تسی آپ اندازہ لاؤ کہ فجر دی نماز تے کنے لوگ ہوندے نے تے ماشاءاللہ ہن مسجد بھری آئے ساڈی محبت دا عالم آ ساڈے کولو بھنگڑے پوا لو ساری رات ڈھولاں دے نچا لو اے آمد مصطفیٰ مرحبا مرحبا دے نعرے مروا لو. اے ساڈی قوم نعرے مارن واسطے تے تیار ہے. بولو نماز پڑھن لئی تیار ہے. آ جڑی آخری نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وصیت فرمایا لوگو نماز نہ چھڈیا جے نماز نہ چھڈیا جے. دوسری وصیت فرمایا وما ملکت ایمانکم اپنے ماتحتاں دا خیال رکھیا جے جڑے تواڈے کول مزدور نے ملازم نے غلام نے نوکر نے گھر اندر یا دکان اندر یا فیکٹری اندر یا تواڈے کول کام کردے نے تسی سپروائزر دے. آقا فرماندے نے جڑا تواڈے ماتحت دے اپنے ماتحتاں تے ظلم نہ کریا جے. ادھروں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انج اے گلاں کیتیاں تے نزا دا عالم شروع ہو گیا. آپ صلی اللہ علیہ وسلم انج جناب آخری لمحات نے تے گل میری مکن لگی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زندگی دے آخری لمحات نے. اما جی فرماندیاں نے میرا بھرا عبد الرحمان گھر اندر آیا تے آپ نے نا آخری زندگی دے لمحات انج ویکھیا آپ گل نہیں کر سکدے آپ نے ویکھیا تے ویکھی جا رہے نے. میرے بھائی عبد الرحمان دے منہ اندر مسوا کے
تے آپ نو میں ویکھیا آپ ویکھی جا رہے نے اودے تے میں محسوس کیتا جنوں جہدے نال پیار ہوے اودیاں جناب آہٹاں اشارے سمجھ آندا ہے. اما جی فرماندیاں نے میں سمجھ گئی آپ نے لگدا مسواک لینی مسواک کرنی ہے. فرمایا میں پوچھیا اللہ دے رسول جی مسواک کرنی ہے؟ آقا فرماندے نے جی. اما جی فرماندیاں نے میں اپنے بھائی کولوں لئی دوسری سائڈ تو چبائی چبان تو بعد میں انہوں نرم کر کے آپ دے چہرہ انور اندر آپ دے منہ دے اندر پا دی تھی. تے اما جی بڑی ایک فخر نال کیا کر دی کہ دیاں نے میں تے وہ خوش قسمت ہوں توفی النبی صلی اللہ علیہ وسلم فی بیتی. میں تے وہ خوش قسمت ہوں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے گھر اندر وفات پائی. وفی نوبتی و بین سحری و نہری میری ہی باری سی میرے جناب والا گود دے اندر آپ دا سر سی. وجمع اللہ بین ریکی و ریکہو. صحیح بخاری دے الفاظ نے اللہ پاک نے میرے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے لب نو آخری وقت اندر جمع کر دیتا. اما جی فرماتیاں نے آپ نے مسواک کی تھی. مسواک کرن تو بعد آپ دا ہاتھ اچھے آئے ہاتھ اٹھے ہوئے تے میں کان لایا آپ دے منہ نال. آپ زبان تو یہ جملے کہہ رہے ہیں اللہم رفیق العالم اللہم بالرفیق العالم لا الہ الا اللہ ان للموت سکرات. آپ دی زبان تو یہ جملے نکل دینے پہ ہاتھ آستہ آستہ نیچے آن لگ پہ ہم. میری گود اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سار رکھ کے لیٹے نے. فرماندیاں نے میں دیکھیا کہ مینوں تے انج لگدا میری زندگی اندھیر ہو گئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو رخصت ہو گئے. صحابہ نو پتہ چلیا. انس کہندے نے کہ سانو تے انج لگا جس تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے ساڈیاں تے جناب ساڈے واسطے تے ہر پاسے نیرے ہی چھا گئے. اما جی فاطمہ فرماندیاں نے کہندیاں نے یا ابتاہو عجاب ربن دعاہو یا ابتاہو من جنت الفردوس مأواہو یا ابتاہو الى جبریل من دعاہو. اے ابا جی تسی تے دنیا تو چلے گئے جے اپنے رب دی ملاقات واسطے چلے گئے جے جنت الفردوس دے مہمان بن گئے جے. آج تو بعد جبریل ساڈے دروازے اتے نہیں آنا. سیدنا صدیق فرماندے نے کہ مینوں تے انج لگدا ہے کہ میرا تے لاکی ٹوٹ گیا. سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نو پتہ چلیا. صحیح البخاری دے اندر غصے دے اندر تلوار کڈ لئی آکھیا جنے نہ لیا کہ آقا دنیا تو چلے گئے نے میں اودی گردن اڑا دیا. جویں بات گلاں ہوندیاں نا منن چ نہیں ہوندیاں اے منن چ نہیں ہوندی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے فوراً قرآن دی آیت پڑھی وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا مات او قتل انقلبتم علی اعقابکم. آپ قرآن دی آیت پڑھی. سیدنا فاروق اعظم ٹھنڈے ہو گئے کہنے لگے میں مان لیا ہے کہ اللہ دے رسول دنیا تو چلے گئے. آگے چلیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ اے وہ صحابی نے جنہاں نو اذان دا خواب آیا سی. اذان اللہ پاک نے خواب اندر انہاں نو سکھلائی. عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ اپنے کھیتاں اندر کام کر دینے پہ پار اینڈ پہلیاں چے کام کر دینے پہ کسی نے جا کے دسے عبداللہ تیرے تے میرے محبوب قائد تیرے تے میرے محبوب نبی امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے نہیں. عبداللہ بن زید نے جدو ایک گل سنی زوردار چیخ ماری. اس چیخ دے نال اکھاں دی بینائی چلے گئی. اگے چلیے حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ. کون صوبان؟ اے او صحابی نے کہ ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم کو روندیاں آئے کہنے لگے اللہ دے رسول جی میرا گھر اندر دل نہیں لگدا تے میں تہاڈا دیدار کر لینا تے اللہ پاک میرا دل لا دیندا ہے میریاں بے چینیاں دور کر دیندا ہے. اج ایک مینوں بے قراری تواڈے کول لے کے آئی ہے کہ مینوں تہاڈی تے اپنی موت یاد آئی ہے. تسی تے جنت اندر بڑے اونچے محل اندر ہوو گے
میں ایک اپنا جا تہاڈا خادم تہاڈا دیدار کیویں کر سکاں گا؟ آقا فرماندے نے پریشان نہ ہو، آسمان تو رب نے قرآن نازل کر دیتا، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِیقًا۔ آقا فرماندے نے خوش ہو جا، تو قیامت والے دن میرے نام ہوئے گا۔ انہوں پتا چلے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے، انہوں نے بھی زوردار چیخ ماری، اکھاں دی بینائی چلے گئی۔ دوست پتا لین آندے نے، اے روندے رہندے نے، پوچھن والے آن والے تسلی دیندے، زبان پھر کی ہویا؟ میری تے تواڈی ملاقات نبی پاک صلی اللہ علیہ وسلم نال جنت جو ہو جائے گی، تے اللہ پاک تانوں صحت دے دے، اکھاں دی بینائی دے دے۔ اگو بول کے آندے نے یارو میں انہاں اکھاں کی کرنا ہے جنہاں اکھاں نال مینوں آمنہ دے در یتیم دا چہرہ نظر نہیں آنا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ انج جناب والا مدینہ چھڑ کے جا رہے نے، آندے نے میں مدینے اندر نہیں رہنا۔ صحابہ کہندے نے اذان کہہ دیو، کہندے نے میں اذان نہیں کہنی، پہلے میں اذان کہندا سا مینوں آمنہ دے لال نظر آندے سن، اج میں اذان نہیں کہنی، میں مدینہ چھڑ کے جا رہے ہاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اونٹنی، اے تے انسان نے نا ایک قصبہ اونٹنی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غم اندر انی پریشان ہوئی، پیارے مصطفیٰ دی زندگی تو بعد 14 دن اے زندہ رہی، انہیں ایک دن بھی کھادا تے پیتا نہیں۔ کیوں نہیں کھادا پیتا؟ کیونکہ آمنہ دے در یتیم دنیا تو چلے گئے۔ اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی موت دا آپ دی جدائی دا غم سی، لیکن افسوس صد افسوس آج دے مسلمان آج ویکھ لو جو کچھ ہو رہے ہیں آج تواڈے سامنے میں۔ میرے بھائیو یاد رکھو، کوئی بندہ بھی عقل مند، ہر بندہ یہ سمجھدا ہے ایک گھر اندر اگر بالفرض ہی مان لو، میں نے پہلے کیا شروع کہ اتفاق اس بات دے کہ 12 ربیع الاول نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفات ہوئی ہے۔ تاریخ پیدائش اندر بہت اختلاف ہے، اگر یہی مان لیا جائے کہ آپ دی وفات اور آپ دی پیدائش ایک دن اندر ہے، مینوں یہ دسو ایک گھر اندر خوشیاں ہون، اگر غمی بھی اس گھر اندر اسی دن ہو جائے تو لوگ ڈھول کھڑکاندے نے، لوگ حلوے کھیرا منڈدے نے، نویں کپڑے پا کے نچدے نے، جشن مناؤندے نے۔ یہ تے عقل دے بھی آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں آخری وصیتاں دے آپ دی سنت و سیرت و زندگی نو اپناؤ۔ اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو ایسے وجہ کو بھیجیا سی، معذرت چاہنا آج تھوڑا جا لیٹ ہو گیا، انشاءاللہ اگلے جمعے تو ٹائم نال ختم کیتا جائے گا۔ اگلا جمعہ شان مصطفیٰ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عظمت اور رفعت حوالے نال بیان کیتا جائے گا۔ اللہ پاک کو دعا ہے اللہ جو سنے اے دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے۔